إن الحمد والمجد والكدر والملك لله والصلاة والسلام على سيد الأنبياء نشهد أن لا إله إلا الله وحده لا شريك ونشهد أن سيدنا وسندنا وإمامنا ونبينا وقرآننا نشهد أن سيدنا محمد نشهد أن خليلنا محمد نشهد أن طبيبنا محمد نشهد أن حبيبنا محمد الحمد لله على نعمة الإسلام بمحمد باقيا على الدوام بمحمد رؤوفا محمد رحيما محمد كريما محمد درا يتيما بحرا أمينا سراجا منيرا بدرا مريرا ختم به الرسالات محمد أفضل الكمالات محمد كامل المعجزات محمد إذا جاء محمد نشهد أن سيدنا محمد أعلى دليله أعلى خليله أعلى بيانه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. محترم سامعین حاضرین ہم مجلس ساتھیوں بزرگوں بھائیوں دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ رب العزت نے جو چیز پیدا کی ہے ہر کسی نہ کسی چیز کا مقام رکھا ہے اور ہر چیز کا مقام الگ الگ رکھا ہے. کسی کا درجہ بلند کسی کا درجہ مزید بلند. اسی معاملے کو اللہ تعالی نے پیغمبروں میں بھی رکھا. کسی پیغمبر کا درجہ بلند کسی پیغمبر کا درجہ اس سے مزید بلند. اسی طرح اللہ تعالیٰ فرماتے ہیں دل کر رسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات. حضرت نوح علیہ السلام کا درجہ الگ, حضرت ابراہیم علیہ السلام کا اپنا درجہ. جدوں باری آئیے تیرے تے میرے پیغمبر دی سید الاولین والآخرین دی
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی اللہ نے انہاں دا مقام تمام انبیاں لئی اعلی رکھا۔ میرے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں حضرت ابراہیم دی اولاد وچوں اللہ نے حضرت اسماعیل نوں چنیا، حضرت اسماعیل دی اولاد اللہ نے بنی کنانہ چنیا، بنی کنانہ دی اولاد اللہ نے بنی قریش نوں چنیا، بنی قریش دی اولاد بنی ہاشم، بنی ہاشم دے وچوں اللہ نے محمد نوں چنیا۔ تمام انبیاء یہ پتیے تے میرا محمد بھول لے، تمام انبیاء اگر بھول لے تو سونا بندیا میرا محمد کو گلدستہ ہے۔ جس طرح باغ کے سارے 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 پھول کو گلدستے دے اندر رکھ دیتے جان، اسی طرح اللہ تعالی نے تمام انبیاء کے کمالات، تمام انبیاء دے بلندی مرتبہ مقام او اللہ نے میرے تے تیرے محمد مصطفیٰ دے اندر رکھ دیتے۔ اسی واسطے اللہ فرماتا ہے جے تو میرے کو موبائل دے گا میں سب وما تعریف کرے وہ میرے محمد مصطفیٰ ہے،
نبوت تیری تعریف کرے اور میرے محمد مصطفیٰ ہے اے انسان اگر تو عظمت نو پانا چاہنا ہے میرے پیغمبر دے سنت طریقے تے عمل کر میرے قرآن نو من قرآن دا دار امیدار میرے پیغمبر دا اعلان پیغمبر دے رحمان دا اعلان کی ہوئے الہکم الہ واحد تواڈے ساریاں دا معبود ایک ہی ہے اگر جے تانوں مشکل پریشانی آئے تو میں اللہ دے سامنے آ کے ہاتھ جھکایا کرو خیر دینا جایا کرو اللہ نے انسان نو اشرف المخلوقات بنایا اللہ قسمہ چاہ کے آ رہا ہے والتین والزیتون وطور سینین وهذا البلد الأمین لقد خلقنا الإنسان في بولو لقد خلقنا الإنسان في لقد خلقنا الانسان في احسن تقويم بانسان بڑا خوبصورت بڑا احسن بڑا اچھا بنایا ہے لیکن انسان پتہ نہیں دھوکا کتوں لگ گئے اکھا لے جی اکھا نہیں ان پوچھ اکھا دی ویکھن دی قدر کی ہوندی ہے او جڑا ٹوری اودے کولو پوچھ بولن دی قدر کی ہوندی ہے او جڑا گونگا ہے اون کولو پوچھ بولن دی قدر کی ہے جڑا ڈورا ہے اون کولو پوچھ سنن دی قدر کی ہوندی ہے او انسان دس صحیح تینوں دھوکا کتوں لگ گئے میرے علاوہ باقی غیراں دے سامنے پیا سجدے کرے نہ میرے علاوہ باقیاں نوں غیراں نوں پیا پوجے نہ میں جو تینوں آکھیا ہے میرا پیغمبر میں بھیجیا ہے میرے پیغمبر نوں اللہ نے بھیجیا میرے پیغمبر قائم دے اندر وادیاں دی قائم دے اندر پتھر کھا کے میرے پیغمبر لہو لہان ہو جاندے نے اے مسئلہ بیان کر کر کے الہکم الہ واحد او انسان تیرا میرا معبود ایک لہذا اسے نو پکار اسے علاوہ کسے دے اگے ہاتھ نہ پھیلا تینوں پتر دی ضرورت ہے اس اللہ کو لو مانگ تینوں مصیبت ہے اس اللہ دے کو دعا کر اگر تینوں کوئی پریشانی ہے اس اللہ دے کو دعا مانگ اللہ تیری ساری پریشانیاں دور کر دے سی اگر تو اللہ نو چھوڑ کے غیراں دے اگے پجدا رہیا اللہ تینوں دنیا وچ کدے سکون نہیں دے سی آخرت دے اندر سکون نہ دے سی اگر سچے دل نال اللہ کولو منگدا رہیا اللہ کولو منگدا رہیا اللہ دنیا دے اندر ہی تینوں کامیاب کرے سن آخرت دے اندر ہی تینوں کامیاب کرے سن جڑے ویلے تو اللہ دے کول آسی اللہ کہسی ابشرو بالجنہ او دروازے انسان دنیا دے اندر آیا کہ اللہ دے حکم نو من اللہ دے کلام نو من اللہ دے قرآن نو من محمد نو جوان من کسے دے اگے ہاتھ نہ پھیلا بھی پیا اگر کامیابی چاہنا ہے تے اس دے اللہ دے کو ہاتھ پھیلا بھی کامیابیاں تیری قدم چوم سی اللہ تعالی عمل توفیق عطا فرمائے و ما علینا الا البلاغ ماشاءاللہ